السلام علیکم عباس بھائی دا وره ها ٹھیک شو دا دی ایکس دی 40 دا بروڈر دے ٹھیک شو اور دا نن دا غټ چارجر دے ٹھیک شو ڈی سی والا اور دا دی انکوبیٹر دے ٹھیک شو دا دا تی مرګر گاڑی دے دا وره تی مرګر آغا نمبر دا دے ٹھیک شو آو نمبر در لے گم.